قرآن حسین چ فرق نہ جانو، قرآن دا نام حسین، قرآن شریف تے کعبے دا کتا قائم نظام حسین، دے سجدہ خنجر دیدار تھلے، دس گیا پیغام حسین، ارشاد رسول نی پڑھ سنگ دے جیڑی پڑھی نماز حسین، لوہے دی پلی لوہے دی پلی ہوئے انہوں کی خطرائے جدہ پیر علی ہوئے، تیرے در تے مرشد سائیاں، تیرے در تے مرشد سائیاں، آواں میں ہر سال کلندر لال، مرشد لال سونا لال سید لجپال، دیوا تیرا ہر دم بالا، دیوا تیرا ہر دم بالا، میرا دیوا بال کلندر لال، مرشد لال سونا لال سید لجپال، کلندر لال سونا لال سونا لال سونا لال، ولیاں چوں تیرا رتبہ آلہ، مرشد تیرا کربل والا، سارے جگ وچ مرشد سائیاں، سارے جگ وچ مرشد سائیاں، ملدی نہیں مثال کلندر لال، مرشد لال سونا لال سید لجپال، بڑا قابل غور اترا، بودلا سائیں کٹ کے لوکاں ہانڈیاں دے وچ پالیا سی، سدیا جد سرکار نے ویکھو، سدیا جد سرکار نے ویکھو، بوٹیاں پان دھمال کلندر لال، مرشد لال سونا لال سید لجپال، کلندر لال سونا لال، نوبت تیری ہر دم باجے، نوبت تیری ہر دم باجے، 7 بجے گھڑیال کلندر لال، مرشد لال سونا لال سید لجپال، کلندر دائے لنگر جاری، جتوں کھان دیے خلقت ساری، جتوں کھان دی خلقت ساری، در تیرے تے آیا ولیا، در تیرے تے آیا ولیا، لے کے ایک سوال کلندر لال، مرشد لال سونا لال سید لجپال، کلندر لال سونا لال، واہ زبردست، ماشاءاللہ۔